مثال دین توں قاصر ہے۔ واہ حسین، تیری عظمت نوں سلام ہے۔ دنیا والے نبی دے غلام مال دیندے رہے، توں بچے دے کے اپنے نانے دے دین نوں بچا لیا۔ ولید بن عقبہ گورنر مدینہ کہہ رہے ہیں کہ اے امام حسین، یزید دی بیعت کر لو۔ آپ نے فرمایا، جھلیا، کیہو جیہیاں گلاں کرنا ایں؟ میں کنبہ تے کہا سکنا واں، پر یزید دی بیعت نہیں کر سکدا۔ آکھن لگا، جی فیر مقصد کی ہے؟ میرے امام فرمان لگے، او شرط ہے نانے دا دین رہ جائے، اوہدی شان رہ جائے، اوہدی آن رہ جائے، لٹی جائے بھاویں چوک حسین دی، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ ولید بن عقبہ کہن لگا، امام، بیعت کر لوو۔ میرے امام فرماون لگے، میں مہر نبوت تے کھیلن والا حسین ہاں، واللیل دیاں زلفاں نوں پھڑ کے مدینہ دے بازاراں دی سیر کرن والا حسین ہاں۔ ولید، میں گردن کٹا دیواں گا، یزید فاسق فاجر دی بیعت نہیں کراں گا۔ تے ولید کہن لگے، گورنر مدینہ، امام جی، فیر مقصد کی جے زندگی دا؟ فرمایا، میری زندگی دا اکو ہی مقصد ہے، تمنا ہے کہ دنیا میں کوئی کام کر جائیں، تمنا ہے کہ دنیا میں کوئی کام کر جائیں، ہو سکے تو خدمت اسلام کر جائیں۔ ایہو شرط ہے، ایہو شرط ہے، نانے دا دین رہ جائے، اوہدی شان رہ جائے، اوہدی آن رہ جائے، لٹی جائے بھاویں چوک حسین دی، پر اج نانے دا زندہ اسلام رہ جائے۔ ولید کہن لگا، جی حالات مشکل آ جان گے۔ فرمایا، حالات جیہو جیہے وی آ جان، وقت جیہو جیہا وی آ جاوے، میرا اکو ہی ارادہ ہے، میرا اکو ہی اعلان ہے، میں گردن کٹا دینی ہے، یزید فاسق فاجر دی بیعت نہیں کرنی۔ میرے مسلمان ذی وقار، میرے نبی دے غلامو، رات دا پچھلا پہر ہے، میرے امام اپنے گھر چوں باہر نکلن لگے نیں۔ سیدہ ہمشیرہ زینب سلام اللہ علیہا پچھدیاں نیں، ویرا، کدھر جا رہے ہو؟ فرماون لگے نیں، ہمشیرہ، میں اپنے نانے دے مزار تے جا رہیا ہاں۔ اج آخری رات ہے، میرا دل پیا کردا ہے نانے نوں آخری سلام دے لواں۔ اج میرا دل پیا کردا ہے میں لوریاں دین والے نانے نوں، خطبے چھوڑ کے گودی چا لین والے نانے نوں، سجدے نماز دے لمبے کر دین والے نانے نوں میں آخری سلام دے لواں۔ ہمشیرہ عرض پیاں کردیاں نیں، ویرا، اکلا نہ جا، اج مینوں وی نال لے جا۔ عزیزانِ من، میں قربان جاواں، میرے امام نے خانوادے نوں نال لیا ای۔ ایہہ کون امام ہے جیہدے واسطے اللہ نے قرآن دیاں آیتاں نازل فرمائیاں نیں؟ جیہڑے دنیا تے عمل کردے نیں، جبریل امین قرآن لے کے نازل ہو جاندے نیں۔ جبریل امین اوہ نیں جیہڑے آ کے دربان سیدہ زہرا دے دروازے تے کھڑے ہون والے نیں۔ حضرت وقار، کون حسین جا رہیا ہے جیہڑا رون لگدا ہے تے ہرنی، جنگل دا جانور، اپنا بچہ لے کے نبی دی بارگاہ چ آ جاندی ہے۔ سوہنیا، چھیتی کرو، حسین رووے نہ، حسین رویا تے بڑی تکلیف ہووے گی۔ سوہنیا، مینوں اپنے بچیاں دا تڑپنا برداشت ہو جاوے گا، حسین دا تڑپنا برداشت نہیں ہونا۔ ہرنی آپے، جنگل دا جانور، اپنا بچہ لے کے پیش ہو جاندی ہے۔ جبریل عرض کردے نیں، سوہنیا، اگر حسین رو پیندا تے رب کائنات دا عرش وی کمب جانا سی۔ میرے نبی فرما رہے نیں، او لوگو، او زمانے والیو، حسین نوں جن نے دکھ دتا، اس نے میں نبی نوں دکھ دتا ہے، تے جن نے مینوں دکھ دتا، اس نے خدا نوں دکھ دتا ہے۔ معلوم ہویا جیہڑا حسین نوں تکلیف دین والا ہے، اوہنے اللہ نوں ناراض کر لیا ہے۔ جن نے حسین نوں راضی کیتا ہے، اوہنے اللہ تے اللہ دے رسول نوں راضی کر لیا ہے۔ میرا امام اکو اعلان کردا پیا ہے، ارے تمنا ہے کہ دنیا میں کوئی کام کر جائیں، ہو سکے تو خدمت اسلام کر جائیں۔ حضرت وقار والے مثال دین توں قاصر ہے۔ واہ حسین، تیری عظمت نوں۔